غریب دی صحت دا احساس سائیکل پروگرام نویں پاکستان دا غریب دوست پروگرام احساس سائیکل پروگرام اس پروگرام دے نال غریب نو ملے گوڈیاں دی بیماری تو نجات تے مہنگے پٹرول دی چھک تو بھی نجات احساس سائیکل پروگرام پاپی چولو نویں پاکستان نو جھولو بند کر دو غریب دی مختصر کمائی دا احساس لکڑ ساڑو پروگرام فون گیس دی لوڈ شیڈنگ دی ٹینشن تو مکمل نجات احساس لکڑ ساڑو پروگرام گھر لڑائیاں دا مکمل خاتمہ صبح اٹھو گیس نہیں ہے ٹینشن ختم صبح واک کرن جاؤ واپسی تے لکڑاں کٹ کے لے آو 24 گھنٹے 24 گھنٹے بریانی گھر آؤ گیس نہیں ہے روٹی نہیں پکی بیگم نہ لڑائی مکمل خاتمہ لڑائیاں دا احساس لکڑ ساڑو پروگرام پاپی جھولو نویں پاکستان نو جھولو بند کر دو